Let's learn Urdu with teacher Hushbak. Assalamu alaikum dear student. Today we are going to learn the fourth alphabet of Urdu. It's Te. آج ہم حروف تہجی کا چوتھا حرف پڑھیں گے جو کہ ہے تے. کیا ہے یہ؟ تے. تے سے تتلی. تے تتلی. تے سے تربوز. تے تربوز. تے سے تلوار. تے تلوار. تے سے تیر. تے تیر. تے سے تکیا. تے تکیا. تے سے تحفہ. تے تحفہ. تے سے تولیا. تے تولیا. تے سے تالا. تے تالا. تے سے تارا. تے تارا. تے سے تار. تے تار. تے سے تقسیم. تے تقسیم. تے سے تیل. تے تیل. تے سے تیر. تے سے تقسیم. تے تلوار. تے تار. تے تکیا. تے تیل. تے تارا. تے تربوز. تے تولیا. تے تحفہ. تے تالا. ڈیئر اسٹوڈنٹ، ملتے ہیں نیکسٹ ویڈیو میں. ٹیک کیئر. اللہ حافظ.